ہے ای تاریخ دے اندر ای مہینے دی 22 تاریخ اج بھی 22 ہے ای دیوار دے اندر سیدنا حضرت ابو بکر صدیق سرک رضی اللہ تعالی عنہ دا وصال تھے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا وصال ہے۔ آج یہ بھی تعزیتی پروگرام ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے وصال اور وفات دے ہوتے میرا دل چاہندے کیویں آدن گل ویلے دی تے پھل موسم دا جڑا محرم الحرام دا مہینہ ہوندے تا علماء دیوبند حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت، حضرت حسین دے مناقب، حضرت حسین دے فضائل بیان کرے دن وہ بھی سارے ایمان دا حصہ ہے۔ آج حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا وصال جو ہے میرا دل چاندے آج صدیق دا تذکرہ ہوئے اکو صدیق دا تذکرہ بھی سارے ایمان دا حصہ ہے تے حسین دا تذکرہ بھی سارے ایمان دا حصہ ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ صحابی رسول ہیں۔ اللہ نے صحابیت دا مقام بہت بڑا اعلیٰ مقام بڑھائے۔ فرمایا جس بندے نے، جس مسلمان نے کلمہ گو نے ایمان دی حالت دے اندر سنے نبی محمد الرسول اللہ آکھو چاہ صلی اللہ اچھی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم کو ایمان دی نگاہ دے نال ڈٹھے اور ہی ایمان دی حالت دے اندر وفات پا گئے، فوت تھی گئے، تو فرمایا ایکو صحابی رسول آکھ دن۔ کیا آکھ دن؟ صحابی رسول آکھ دن۔ فرمایا این رحمت والے نبی امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو اپنے اکھاں دے نال ڈٹھے، چاہے ایک لحظہ نبی دی صحبت دے اندر بیٹھے، چاہے ایک منٹ نبی دی صحبت دے اندر بیٹھے، چاہے 23 سال نبی دی صحبت دے اندر ہی ہے، چاہے 10 سال نبی دی صحبت دے اندر ہی ہے، چاہے ایک ہفتہ نبی دی صحبت دے اندر ہی ہے، چاہے ایک منٹ نبی دی صحبت دے اندر ہی ہے، فرمایا یہ نبی دے چہرے کو ڈٹھے، اللہ فرمائے دے تے میرے نبی دے چہرے دی زیارت کی تھی، اللہ کو صحابیت دا مقام عطا فرما دیتے تھی، صحابیت دا مقام عطا فرمائے۔ اور جڑا بندہ ایک لحظہ نبی کو دیکھے ایمان دی حالت دے اندر تے اللہ کو صحابی بنے دن، حضور علیہ السلام فرمے دن جس بندے نے میں محمد کو ڈٹھے ادھو تے جہنم دی بھا حرام ہے، فرمایا کو جہنم دی بھا نہیں ساڑ سکتی، کو جہنم دی بھا نہیں پکڑ سکتی، وجہ کیا ہے؟ فرمایا ایمان دی حالت دے اندر میں محمد الرسول اللہ دا دیدار کیتے تھی، میں محمد الرسول اللہ کو ڈٹھے تھی، فرمایا اے اکھی ایندیا ہن چہرہ نبوت دا ہا دید ایندی ہے، رخسار نبوت دے ہن، فرمایا اکھی ایندیا ہن چہرہ مبارک امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا رحمت والے نبی فرمائے جائے میں محمد کو ایمان دی حالت دے نال ڈٹھے ایکو جہنم دے بھا نہیں ساڑ سکتی۔ اگو حضور علیہ السلام فرمائے جس بندے نے جائے میں کو ڈٹھے صحابی بنیے جائے وال صحابی کو ڈٹھے، فرمایا ایکو بھی جہنم دی بھا، بولو ایکو بھی جہنم دی بھا نہیں ساڑ سکتی، فرمایا ایکو جہنم دی بھا نہیں پکڑ سکتی، کیونکہ فرمایا میری زیارت کرن والا صحابی ہے، فرمایا میری زیارت کیتی ہے، اللہ زیارت دی وجہ کرتے
انہیں تے جہنم دی بھا حرام کر دیتے تھی ول جائیں میرے صحابی کو دیتے اللہ نے اندے تے بھی جہنم دی بھا حرام فرما دیتے تھی فرمایا جرا محمد کو ایک لحظہ دیکھے اندے تے جہنم دی بھا حرام ہے جرا صحابی کو دیکھے اندے تے جہنم دی بھا حرام ہے قربان وجہ میں صدیق دے جتے مبارک دو جرا ڈی کوئی محمد دا دیدار کرے تے شام کوئی محمد دا دیدار کرے جے 23 سال صبح تے شام پاک پیغمبر دا دیدار کیتا جے صبح تے شام دوپہر امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا دیدار کیتا فرمایا جڑا ایک لحظہ دیکھے انہیں تے جہنم دی بھا حرام ہے جڑا نبی کو موڑھیں تے چاہتے غار دے اندر گیا جڑا پاک پیغمبر محمد رسول اللہ دے نال اٹھدا بھی ہے بہندا بھی ہے کھمدا بھی ہے پیندا بھی ہے چلدا بھی ہے پاک پیغمبر دے پیچھے نماز پڑھ دے پاک پیغمبر دا شاگرد ہے یا قرآن سکھے نبی دے سامنے بہتے یا شریعت دے علم سکھے پاک پیغمبر دے سامنے بہتے اگر ایک لحظہ دیکھن والا صحابی بن دے ایک لحظہ دیدار کرن والا انہوں تے جہنم دی بھا حرام ہے جنہیں ابو بکر صدیق نے محمد کو جھولی دے اندر سمایا جنہیں ابو بکر صدیق نے غار والی رات غار دے اندر پاک پیغمبر کو اپنی جھولی دے اندر سمایا فرمایا جھولی ابو بکر دی ہوئی سمن والا محمد رسول اللہ جنہیں ملے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہیں اپنی جھولی کو بستر بناتے بیٹھے ہو سن تے سمن والا ابو بکر صدیق ہو سے اگو جی میں راحل دے وچ قرآن سنا لگ دے نبی ابو بکر دی جھولی دے اندر ہی میں سونا لگ دے تو کیا شان تے کیا مقام ہو سے تو کہ جا منظر ہو سے تو آدھی میں پیسے اکٹھے کرتے پاک پیغمبر دے روزے دی زیارت کرا پاک پیغمبر امام الانبیاء محمد رسول اللہ دے روزے مبارک دی زیارت کرا پاک پیغمبر دی مسجد نبوی دے اندر وجہ حضور علیہ السلام دا شہر دیکھا پاک پیغمبر دے مدینے دے گلیاں دیکھا پاک پیغمبر گنبد خضرا کو دیکھا تو ای محنت مشقت کر دے پاک پیغمبر دے روزے دی جالی دی زیارت کرے دی پاک پیغمبر دے روزے مبارک دی زیارت کرے دی ول جس ویلے تو واپس آوے لوگ تے کو حاجی کھڑے سنے دے ہو دے لوگ تے دا احترام کھڑے کرے دے ہو دے میں پوچھے میں یارا کیوں تو اندہ احترام پہ کرے دی آدھے تے کو پتہ کہنی مولی صاحب اے پاک پیغمبر دے روزے دی زیارت کرتے ہیں اے مدینے دی ہواوان چھٹتے ہیں پاک پیغمبر محمد رسول اللہ دے گنبد خضرا دی زیارت کرتے ہیں میں ای واسطہ اندہ احترام پہ کرے نا وے جیڑا نبی دے گنبد خضرا کو دیکھتے آوے اندہ تا احترام پہ کرے نی جین نبی کو جھولی دے اندر سمائے اندہ کیا شان تے کیا مقام جائے پاک پیغمبر کو نبی کو جھولی دے اندر سمائے اکھو اندر نا ابو بکر صدیق ہے اکھو تا سبحان اللہ میرا چھکے آگنا سبحان اللہ ایک نوار حضور رحمت دو عالم اکھو تا صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال نے فرمایا جنت 8 دروازے ہیں کئی دروازے کنو نمازی گزر سن کئی دروازے کنو روزے دار گزر سن کئی دروازے کنو فرمایا قرآن دی تلاوت کرنے والے اللہ کو راضی کرے سن فرمایا کوئی کیرے دروازے کنو کوئی کیرے دروازے کنو کوئی کیرے دروازے کنو حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء محبوب الانبیاء سلطان الانبیاء تیرے میرے نبی آمنہ دلال فرمیدن جنت 8 دروازے نا کئی دروازے وچوں نمازی گزرتے جنت دے اندر ویسے نا کئی دروازے وچوں روزے دار گزرتے جنت دے اندر ویسے نا کئی دروازے کنو سخی جنت دے اندر
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کرے دے نامنا دلال آؤ کوئی ایجا بندہ بھی ہو سے ایجا شخص بھی ہو سے جگو جنت دے اٹھے دروازے سڑے دے کڑے ہو سے نا رحمت والے نبی امام الانبیاء آمنا دلال تیرے میرے نبی فرمے دینا صدیق تو او خوش نصیب انسان نہیں جر ویلے تو میدان معاشر دے اندر ہو سے ول جنت دا داخلہ تیزے فرمایا اٹھے جنت دے دروازے صدیق تے کو سڑے دے کڑے ہو سے نا فرمایا جنت دے اٹھے دروازے دی اے تمنا ہو سے او دروازہ آکے سے صدیق میرے وچو گزرتے ونجے او باکے سے صدیق میرے وچو گزرتے ونجے فرمایا حضرت ابو بکر صدیق سارے کو رضی اللہ تعالی عنہ فرمایا اے او خوش نصیب انسان ہے جے کو جنت دے اٹھے دروازے کھڑے سڑے دے اسے نہ کو چاہ سبحان اللہ ایک نمار حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال گھر دے اندر تشریف فرمائے ام المومنین عائشہ صدیقہ مومن دی ماں سارے کو رضی اللہ تعالی عنہ نبی دیا گھر والا مومن دیا میری ہوندن ایمان والے دیا میری ہوندن ام المومنین عائشہ صدیقہ عرض کرے دن آمنہ دلال اے آسمان دوتے جڑے ستارے کھڑن دے کیا اے دساوا کوئی ایسا شخص اللہ دی دھرتی دوتے ہے ای آسمان دے ستارے دے برابر اندیا نیکیاں ہوئن حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم فرمیدن ایسا کہ جتنا آسمان دوتے ستارے ہیں اتنا نیکیاں میرے غلام حضرت عمر دیا ہے آنکھو چاہ سبحان اللہ یہ دیا حضرت عمر دیا ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمایا جس ویلے جواب سنیا دیکھن لگی میرا ابا حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عائشہ اتنا نیکیاں عمر دیا ہے تے عمر دی پوری زندگی دیا نیکیاں اگر کٹھے چکرو تیرے ابے ابو بکر دی ایک رات فرمایا غار والی جری رات ہے ہجرت دے ٹیم فرمایا سفر کرے دے ہے غار دے اندر تیرا ابا ابو بکر فرمایا میرے پیارے پیغمبر فرمائے میرے نال رات گزارے ہاسی فرمایا عمر دی ساری زندگی دیا نیکیاں ایک پاسے ابو بکر صدیق دی ایک رات والی نیکی کا مقابلہ نہیں کر سکتے علماء کرام نے لکھے ماہر فلکیات آج دور دے اندر وہ فرمیدے اسمان دے ہوتے اتنا ستارے ہیں اگر 2 ارب سال دا عرصہ سا کو ڈیتا ونجے ستارے گیڑن واسطے فرمایا 2000 ارب سال دا عرصہ ختم ہو سکتے لیکن ستارے ایسا شمار نہیں کر سکتے فرمایا اتنا اللہ نے ستارے بڑھائے 2000 ارب سال دے اندر شمار کرے دے رہے ہوئیوں گن دے رہے ہوئیوں فرمایا والوی ایسا ٹھنڈے کال نہیں کر سکتے جو ایسا شمار کرتے دے ساگنسو اتنا اللہ نے ستارے بڑھائے فرمایا وال ستارے دے برابر عمر دیا نے کیا ہے وال فرمایا ابو بکر دی فرمایا ایک رات دیا نیکیاں انہا ستارے گروی زیادہ ہے فرمایا حضرت عمر دی پوری زندگی دیا نیکیاں ایک پاسے حضرت ابو بکر صدیق دی ایک رات والی نیکی فرمایا سارے نیکے گروہ زیادہ ہے ایک روار فرمایا باقی جتنا صحابہ ہیں سارے صحابہ دا شان کتابیں میں جو پڑھتے دسایا ویندے کتابیں میں جو پڑھتے نبی دی امت کو سنوایا ویندے فرمایا ابو بکر تے عمر او جوان ہیں جنہیں دا شان فرمایا دسایا ویندے تو اے نبی علیہ السلام دے نال روزے دے اندر آرام پہ فرمایا نبی دی امت دے لوگوں کو دسایا ویندے لوگوں کوئی جنت البقیع دے اندر آرام پہ فرمیندے کوئی مکہ دے اندر آرام پہ فرمیندے کوئی فرمایا مدینہ کی سرزمین دیتے آرام فرمیندہ پہ کوئی پاکستان دے اندر کوئی ہندوستان